ٹری آ، ٹری آ۔ اک تاں نا توں تویت لاونوں نہ چھڈیں بھئی ساڈے رشتے داراں وچ کڑیاں مک گئیاں تے آ پرانا، پرانا گل سن۔ او نو! ایتھے پیر ہے او باغ والا، ناں سنیا؟ ہاں، ہیگا، میں وی ویکھیا، بیٹھا باغ دے وچ۔ پرانے، نگاہ مار کے میں کیسا لگ رہیا؟ سوہنا؟ سوہنا۔ ہاں، میری رشتے لبھدی وندی ہے تے نال تویت پندی وندی ہے۔ پتہ نہیں، تینوں رشتہ لبھدا ہی نہیں، کی پتہ۔ او جیندے کول منگنی ہے جا، او اگوں آندے نے تاں کم کار دے ہن کوئی۔ چلو یار مڑ۔ تاں آپاں چلیے، آپے اللہ کی کرسی۔ ہاں، چلو مڑ آپاں چلیے، پیر دے متھے لگیے۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ عمر ساری۔ السلام علیکم بابا جی۔ السلام علیکم۔ وعلیکم بابا جی۔ وعلیکم السلام۔ پرانیا، تیری مہربانی، جا سکنا۔ سن لو، اماں دا سانوں تے شرم آندی۔ تہانوں تے شرم آندی، میں بابے نال گل کرنی ہے۔ بابا، میرے پوترے نے دو تے انہاں دی شادی کرن جانی، جیہڑے گھر رشتہ جا منگنی، او آندے نے اساں تاں دیندے نہیں آں۔ کوئی کوڑھے نہیں ہیں، لولھے نہیں، لنگڑے، کمائیندے وی ہیں، سب کچھ کردے۔ تے کوئی دعا کرو۔ تیرے لئی دعا ہوئی پئی ہے۔ اچھا۔ رشتہ ہو جاسی تہاڈا۔ بس ٹھیک ہے۔ ایہہ شادی جاسی ہو تے روپیہ 20,000 لگسی۔ خرچہ پانی لگسی۔ چلو کوئی نہیں، بھاویں 20، بھاویں 40,000 لا لا۔ واہ اماں واہ۔ شادی ہونی چاہیدی۔ شادی ہو جاسی۔ میرے دوواں پتراں دی۔ جیویں پتراں نال پیسے لگے ہون۔ میرا پتر کما کے مینوں لیان دیسو۔ تہاڈی کی ضرورت، تسی لائے نہ ہو۔ اودوں مینوں بھنڈدے نے، آندے نے، توں بلادری کول رشتہ نہیں جا منگنی۔ تے ہن میں آئی ہاں بابے کول، تے ہن پیسے دینے پونے۔ پھر جی۔ ایہہ تہانوں ہن منگنا ہی کوئی نہیں۔ دعا کرساں تے لگ جا۔ دعا چنگی کریا۔ او تہانوں اماں آکھ دتا نا 40,000 روپیہ۔ ہاں۔ او وی دیساں اے، میں تے تیار ہاں، میں آکھے تے میں کوٹھے تے چھال مارن نوں تیار ہاں، میری شادی ٹھوک کرا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ہو جا۔ تسی جال سٹ کے شادی کر لو۔ جیندے نال مرضی شادی کرو۔ او جال سٹنا کہندے تے؟ جتھے مرضی سٹ کے شادی کر لو۔ میں تاں حیران ہاں بھئی جال سٹنا، جال سٹنا، سٹنا کہندے تے؟ اوئے میری گل سمجھ، سٹنا جال توں جیندے مرضی سٹ دے۔ بابا جی، مینوں لگدا توں سوانی دا ناں نہیں لیندے پئے نے بھئی اوہدے اُتے جال سٹنا۔ ہاں جی، ہاں جی، سوانی تے جال سٹنا۔ ہن میں پکی گل کردا بھئی۔ چل ٹھیک ہے، اسی چلنے آں۔ دعا دیو تے تھاپڑا مارو۔ جا پنج وار۔ بابا جیہڑی گل کر دیوے، او ہمیشہ بندہ خوش ہی رہندا ہے۔ اللہ ہو۔ نالے گل پوری وی ہوندی ہے۔ میاں، تہاڈے ڈیرے آباد رہن۔ چلو۔ چلو، چلو۔ شکر ہے۔ اللہ ہو، اللہ ہو۔ اماں ٹر پاؤ۔ پیر نے بڑا کرنے والا۔ اچھا۔ جیویں اس آکھیا ہے، اوویں کر چھڈ۔ اماں توں چل گھر۔ تاں ٹھیک ہے۔ اسی ایہہ کرنے آں، سوچنے آں، ایہہ ہن کوئی لبھنا پوسی، کوئی چڑی کڑی۔ بس لبھو نا، جیویں او دسیا ہے۔ ہاں جی۔ اوویں کرنا نے، غلطی نہ کریا۔ نہیں اماں کردے۔ ہاں، تے میں جانی ہاں گھر، ٹھیک ہے؟ ٹھیک ہو گیا، توں بے فکر ہو۔ چل یار، آپاں سوچیے۔ آپاں کوئی سوچنے آں۔ اے یار چاند، میں تاں گیا تھک تے بہہ چا۔ چل۔ اچھا۔ اکے ہوندا پارک۔ ایویں گل۔ جتھے کڑیاں چڑیاں ٹردیاں پھردیاں۔ ایویں گل۔ توں مینوں آ سنج بیابان وچ لایا آ، امروداں والے باغ وچ۔ اچھا۔ او ایتھے تاں کیڑی نہیں ٹردی نظر آندی۔ اوئے سنج بیابان ہے، باغ ہے امروداں دا۔ اوئے ایتھے چڑی کڑی کدوں آئے؟ اوئے سوہنے سوہنے پارکاں وچ اگلیاں ٹردیاں، شہراں وچ ٹردیاں، اتھوں چاوی آ۔ اوئے ایتھے تاں کیڑی وی نہیں لبھدی تے توں چھوری دے چکراں وچ پیا ونا۔ او چول جہان دیا، ایتھے چودھریاں دا باغ ہے۔ ایتھے آندیاں چودھریاں دیاں بھیناں۔ ایتھے آپاں کوئی ویکھ کے تے آپاں جال سٹ دیساں۔ یار چاند، بڑی گل توں پائیدار کیتی ہے، بڑا سائنسدان ہے۔ نالے میری گل سن، ایہہ تینوں آئیڈیا کیویں آیا چودھریاں دی بھیناں تے؟ میں نا اوہنوں ایتھے دو واری ویکھیا باغ چ وڑدے نوں۔ میں مڑ دو ترے دن اوہدے مگر آندا رہیا۔ سوہنیاں وی ہن کہ ایویں؟ ہائے ہائے ہائے۔ ہاں؟ سوہنیاں نے۔ سوہنے نے امرود۔ امرود نہ، اے چھوری۔ امرود، امروداں نال نکاح کرنا، چبل جئی اے۔ انہاں نوں ویکھ کے اک طرح دے۔ ہائے، بسم اللہ، کتھے تک پے؟ چل آپاں چلیے۔ چل، ویہڑے چلیے، چل۔ لباس کنا سوہنا ہے نا۔ نیں؟ لگے ہوئے وی ہن تے مالی پاٹن جاندے نیں فی الحال تاں۔ چلا اگاں، اگاں چلیے۔ او نہیں، ہن چودھری دیاں۔ اوہ نیں، اوہ نیں، اوہ سوہنیاں۔ میں تینوں کدوں ماریا؟ سوہنیاں نیں، سوہنیاں نیں۔ توں تاں حقیقت گل سنا۔ پتہ لوک چل ویندیاں نیں۔ ایویں تاں ایویں ٹردیاں، ایویں۔ لک جا، لک جا۔ گرمی بڑی ہے۔ کر لو پیار، ہم کو تو کم لگے گا۔ لے جا۔ کر، نہیں گانا گاؤن دے نہیں، اینا سوہنا تے باغ ہے۔ چل گا، گا۔ جتنا بھی کر لو پیار، ہم کو تو کم لگے گا۔ اوئے، گانے پئی گیندیاں نیں، گانے۔ ہاں۔ اج انہاں نوں جال سٹ تے نا، آپاں نکاح کریے، شادی کریے اگاں۔ ہولی ہولی ٹرنا ہے، ایہدا بھجنا تھوڑا ہے۔ بہہ جا گلابو، میں تاں تھکی کھلوتی۔ تیری دشمن، دشمن تو میرا، میں ناگن تو سپیرا، میں ناگن تو سپیرا، جنم جنم سے تیرا میرا ویر، او ربا خیر۔ میں تیری دشمن، دشمن تو میرا، میں ناگن تو سپیرا، میں ناگن تو سپیرا۔ دندو سپیرا، دندو سپیرا۔ اسی ناگ آں، اج ناگنی چانی ہے۔ ناگنی توں سپیرا۔ چپ کر، انہاں نوں سنیندا ای۔ سنیندا تے میں کوئی آں جنانا؟ بندے آں، اک اک گڑساں منہ تے، تے جا تے پریڑے ہوساں۔ چپ کر، چودھری وی آ سکدا اے۔ چودھری، چودھری آ، اج اوندیاں بھیناں چانیاں، شرم حیا کر، چودھری پنڈ دا اے۔ او گانا تاں سن لین دے، مڑ چساں اے۔ چلو ٹھیک ہے، مڑ چا لینے، پر گانے دا اظہار ہو لوے۔ ہاں۔ گانا تاں مینوں بڑا سوہنا آیا کھلوتا ہے۔ آکھ اگاں۔ ہیں؟ میں اوندے لئی مراں جگ جاندا، او نی پر میرے لئی مردا۔ کدی ایس پل تے، کدی اوس پل تے، یار میرا تتلیاں ورگا، یار میرا تتلیاں ورگا۔ اب پتہ نہیں جی کون سا نشہ کرتا ہے، یار میرا ہر اک سہی وفا کرتا ہے۔ میں جاندی آں میرے نال نبھانی نہیں کوئی، تیری پیاس بجھاواں میں پانی نہیں کوئی۔ میرے سامنے تاڑدا ہور کڑیاں، اکھ لگے شرم دا پردہ۔ کدی ایس پل تے، کدے اوس پل تے، یار میرا چگلاں وڈھدا۔ تے توں کتے رنگ چ بھنگ پاون آ گیا جے؟ بسم اللہ، بسم اللہ۔ پتہ نہیں ڈرونے جے کون ہن۔ اوئے ہوئے۔ اچھا، کالا ہی بڑا۔ سوہنیو، چودھرانی ہو نا؟ چودھرانی آں، ہور تینوں کی لگدا؟ تے تسی کون نے؟ چلو۔ چودھرانی آ۔ اوہ یار، تے تسی کون نے؟ ساڈے نال۔ چلو آؤ۔ نی کدے چلیے؟ نہیں انہاں دے نال۔ تیرے بیڑی بڈے کے۔ اے میری عزت لا لے، تیرے کبوتر۔ نہیں تے بھائی پھدے نے، اے ہور کی کلر آ کے کڈ دے، تر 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 تر۔ آ ویکھیں نا لکے دیاں بھیناں نوں چائی جاندے نے، میں لکے نوں جا کے دساں۔ او باؤ، کدے ٹریا جا اے؟ کی ہویا یار؟ او یار لکیا، اوئے، او رات آ کی ہویا، کی ہویا؟ جیہڑیاں تیریاں بھیناں نہیں آ، انہاں نوں دو بھائیے چکی جاندے نے۔ انہاں دی ایسی دی تیسی، او چکی جاندے نے۔ کیہڑے نے؟ اورا بھایا، میں انہاں نال مک لینا۔ او میں تینوں چل کے وکھا دینا۔ توں اورا آ، میں انہاں دے رگاں بھن دیساں۔ اورا بھاجا، میں انہاں دی مک لینا انہاں نال۔ چل۔ اے اٹھے پاؤ۔ اچھا۔ نہیں، میں نہیں جاؤں۔ ایہہ کون ہے نی گلابو؟ تہانوں اک وار نہیں اسی آکھیا سی نہیں جانا۔ تہاڈا ناں کی ہے؟ اس پہلی وار ویکھے نے، کون ہے؟ اے چھڈو، چھڈو، تہانوں اک گل دساں؟ ہاں۔ اے بلو، انہاں نوں توں گانا سنا، مڑ آپاں چھڈ سو۔ نہیں، اساں شادی کرنی ہے۔ سانوں پیر آکھیا ہے کڑیاں شادی نہیں ہو سکدی۔ کیوں؟ اسی یہ نہیں، نہیں، میں ایہدے نال شادی کرساں۔ حسن لاجواب ہوں۔ آ جا۔ تیری تاں میں شادی کراں۔ حسن لاجواب۔ شادی، شادی، شادی۔ تیری تو میں شادی، غائب ہو گیا۔ تیری میں شادی، شادی کرسیں۔ میں کرانی ہے۔ اے تے جیسی مار، ایندے اُتے جال سٹاں تے تاں چنڈ ایندی چھٹدی اے۔ چل مڑ ایندے اُتے جال سٹ بیلیا۔ تیری تو میں شادی نو، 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 نو۔ جال سٹ، جال سٹاں، او مینوں وڈی۔ آ سور دے بچے اپڑے۔ اوئے، تینوں میں اج نہیں چھڈنا۔ او میں مر گیا، چاہتا۔ آ گالی کرتے نہیں۔ نو، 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 نو۔ او تسی کون ہوندے نے؟ او تسی کون ہوندے نے؟ توں شادی کرو۔ کنے تہانوں مشورہ دتا ہے؟ او تہانوں مشورہ کنے دتا ہے؟ اوئے، میری باغ وچ کسے چڑی پھڑکن نوں آسرا نہیں ہوندا۔ تسی کتھوں آنے، او وی میری بھیناں دے؟ او تہانوں میں جندوں مار دینا۔ چوہدری صاحب، گل سن، او پیپے آ۔ او توں تاں پے گیا کتے وانگ۔ اوئے سانوں پیر آکھیا اے، او کڑیاں لے کے او اتاں سانوں اٹھیون تے اسی مر جانا اے۔ پھاڑ کے لے جا، کھلو جا۔ اوئے، او کیہڑا پیر ہے جیہڑا تہانوں مشورے دتا ہے؟ اوئے، او پیر ہے، ایتھے گیڈی دا پتر ہے، او سانوں آکھیا، اس پایا۔ آ تہاڈے باغ دا پیر نے۔ او کیہڑا ساڈے باغ دا پیر ہے؟ گل سنو نا میری۔ پیر نال پتا نہیں پڑھ سپڑ دے کر لواں نا، انہاں دی شادی تاں مینوں کر لے۔ انہاں دی شادی پوری کرو۔ باہر آؤ نا، باہر۔ باہر آؤ نا۔ باہر، باہر آؤ نا۔ اوہنوں چھک، اوہنوں چھک، اوہنوں چھک، اوہنوں چھک اور لایا۔ اوہنوں لا چلو۔ اوہنوں پاڑو، اوہنوں پاڑو۔ اے باجا۔ اے کتیو، کمیلیو۔ انہاں دی چولو کرنی ہے، لڑائی کرنی ہے۔ آ دیا کٹا کال کڑی کتھوں آ گیا؟ آیا۔ نا بانہہ تروڑ دینی۔ تیری تینوں مڑکی تروڑ دینی ہے۔ اوئے جان پیر کول چلی، او رائی آ۔ ایتھے آ کتیو۔ ایتھے آؤ۔ کتے اسی آں۔ ایتھے بہہ جاؤ۔ بہہ جاؤ ایتھے۔ ایتھے بہہ۔ ایتھے آ۔ ایتھے بہو۔ ایتھے بہو۔ ایتھے گلابا بہو۔ انہاں دے نال۔ انہاں چوڑیاں نال ایتھے بہو۔ ایتھے، ایتھے۔ ایتھے آ، ایتھے۔ او تیری مڑ ضرورت۔ تیری مڑ ضرورت۔ ایتھے اونوں بہا۔ ضرورت۔ میری بہنوں نوں کہ کیوں؟ میرے چوڑے آ۔ بھائی چپ۔ اے لمبردارا، مینوں آئیاں کڑیاں پسند۔ چپ۔ ایہدی زبان چھک لے اس بلیڈ نال۔ میں کہا چپ۔ انہوں آکھیا دی بہن میرے بھرا نوں چ دے۔ بابا۔ او، ایہہ کتھوں آئے نے کتے؟ انہاں نوں توں مشورے دتے نے؟ ایہہ کتھوں آئے نے؟ دس مینوں اج۔ انہاں نوں میں ایہہ گل کیتی اے بھئی میاں جال سٹو کسے تے، انہاں جال سٹے چ۔ او تیری کی جرأت؟ اینوں میں پچھنی، اینوں میں پچھنی، میں۔ چھوڑ دے، چھوڑ دے۔ اگر تو انہاں نوں پتہ ہووے۔ مار ایہناں نوں، مار ایہناں نوں۔ اگر ایہناں نوں پتہ لگا وی کسے نے، اوئے کتے آ، بھونکنا اگوں توں۔ چل چل، میرا دل لایا کھڑا۔ دل لایا کھڑا، میں تیرا دل کڈھ کے چیر چھڈنا اے۔ پیر کوں پچھ جیہڑی بکواس کرنی اے۔ اے کی پیر گل کیتی اے؟ سوہنیا۔ بلو، ایہدے دل تے سپرے چا کری وے۔ میں نہیں، میں تاں دل کڈھ کے منہ دے وچ پا دیساں۔ کی آ نا؟ او گدے چوڑیا، او گدے چوڑیا۔ میرا دل کردا میں تینوں وڈھ چھڈاں اج۔ وڈھ چھڈاں چوڑیا کے۔ اوئے بابا، ایہہ کی گل اے؟ دس مینوں۔ او میں میاں ایہناں نوں ایہہ گل کیتی۔ ہاں، کی گل کیتی توں؟ برادری دے وچ نا جال سٹو۔ کی جال سٹو؟ بھئی تہانوں کوئی رشتہ مطلب برادری چ لبھ گیا۔ اچھا۔ ایہہ میری برادری اے۔ تینوں پتہ نہیں میں چودھری آں؟ ایہناں چودھری دی بھیناں تے جال چا سٹیا۔ چودھری دی بھیناں، میں ایہناں نوں سنی دل ایہناں چودھری دی بھیناں تے کیویں۔ او بابا جی، او تیرا بیڑا غرق ہووے۔ او پہلے چا آکھیا بھئی کوئی برادری سور جا کے جال وچھارو، کوئی رشتہ لبھو۔ او سانوں توں آکھیا جال وچھارنا اے۔ اوئے اسی تے چڑی کڑی لنگھدی ٹپدی دے اُتے چا وچھاریا، او وی چودھری دیاں بھیناں تے جا کے سٹیا چا جال تے انہاں ای دھوتا جیویں دی دھوون دا حق ہوندا، ثواب دا کم اے۔ ہاں۔ No, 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 no. ہماری مزید ایسی فنی ویڈیوز دیکھنے کے لیے سبسکرائب کریں لاچی 59 اور بیل آئیکن کو پریس کر لیں تاکہ ہر نوٹیفکیشن سب سے پہلے آپ کو پہنچے۔